تے جو کجھ وچ رجادے، ہاں جی، لکھ چھڈیا۔ واہ۔ تے مونہوں بس نہ آکھیے او بھیڑیے۔ خوش رہو بابا بختیار۔ خوش رہو جوانا۔ سنجاں سکھنا چاک نوں او رکھیو اے۔ تے متھیوں چندریے بھیڑیے بھوریے نی۔ واہ۔ واہ۔ تے جے ول نہ ہووے نی کیلنے دا، تے ایویں نی ایویں ستڑے ناگنا۔ خوش رہو۔ او چھیڑیے نی اک یار دے ناں توں نی فدا ہوئیے۔ خوش رہو بابا۔ پنڈ دا ناں روشن کر چھڈیا ای۔ مہراں دے کے ہکے او نبیڑیے نی، جے نہ اپڑیے یار دے نی نال پورے ہو۔ جی۔ ٹیڈھے پٹنے نہ او سہیڑیے نی، دغا دیونا ہووے جس آدمی نوں، ہو۔ خوش رہو بن والیا۔ روز ای چا۔ خوش رہو بابا بختیار، جیوندا رہو۔ نی حرکت اوس دے نال نہ گل کریے۔ واہ بھائی واہ، واہ۔ تے پہلے پہلے روز ای ہکے، پہلے روز ای دلوں او نبیڑیے۔ اس طرح، اس طرح اک مروڑے نال۔ نی وارث۔ خوش رہو۔ شاہ پیاس نہ ہووے اندر۔ او خوش رہو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے شیشے شربتاں دے نہ چھیڑیے نی۔ خوش رہو بابا۔ جی۔ اچھا جی، ساڈا پنڈ مڑھ بھنگواں اے، میں ریاست ورک پیا بولنا واں۔ ایہہ سید وارث دا کلام نوں اساں بڑا اچھا سمجھدے آں۔ بالکل۔ ایہدے تے اسی اللہ دے حکم دے نال بڑے چر دی ساڈی کوشش اے۔ ایہہ سفیان اے، محمد سفیان اے، خان دا پتر مختیار، بابا مختیار اے۔ ایہناں دو بندیاں نوں میں تیار کیتا اے۔ پورے پاکستان دے وچ کتھے کتھے وی نیٹ جائے دا، اللہ دے حکم دے نال سچے موتی نیں۔ تے ایہہ دوویں اپنے بندے نیں میرے، تے میں ایہناں نوں تیار کیتا اے۔ تے چل بابا مختیار، اللہ دے سپرد، اللہ دے حکم دا کم شروع کر وے۔ تے جوگی۔ پنڈ ساڈا مڑھ بھنگواں اے۔ کڑیاں دی بات نہ او اک منی، واہ۔ تے کڑیاں ہور بتھیرڑا لایا ای۔ او لایا۔ واہ۔ ہائی۔ واہ بابا۔ او نیاز دی عزت دی بہت کیتی۔ واہ سیدا، سبحان اللہ۔ تے جوگی اک نہ جیتے۔ او لیایا ہئی جوگی کہہ رناں بے وفا یارو۔ خوش رہو۔ تے نفع ایہناں توں کسے نہ او پایا۔ خوش رہو، مروڑے نہ چند۔ جنہاں مت زنانی تے عمل کیتا۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ جی۔ تے اوہناں، اوئے اوہناں انت نوں عقل او گوایا۔ ہئی اساں رناں دی گل نہ او اک منی۔ تے او گرواں نے سبق او پڑھایا۔ خوش رہو بابا۔ وارث شاہ، او کڑیاں او لچار ہوئیاں۔ جی۔ تے جوگی صاف جواب سنایا۔ آہا۔ جی اے سجنا۔